بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم میرے تمام بھین بھائیو، جہاں بھی رہو خوش رہو، ہمیشہ ہسدے تے مسکراندے رہو۔ اج دے ولاگ شروع کرن توں پہلے اگر آپ میرے یوٹیوب چینل پر نئے ہو تو میرے یوٹیوب چینل کو لائک سبسکرائب کر لو۔ تے سب توں پہلے ساڈے تمام ویکھن والیاں نوں اللہ تعالیٰ ہمیشہ خوش تے آباد رکھے، اور جنہاں کول اولاد نہیں، اللہ تعالیٰ انہاں نوں نیک اولاد عطا فرمائے، اور جنہاں کول سکون نہیں، اللہ تعالیٰ انہاں نوں سکون عطا فرمائے، اور جنہاں کول رزق دی کمی، اللہ تعالیٰ انہاں دے رزق برکت فرمائے۔ باقی اللہ تعالیٰ دا ناں لے کے اج دا ولاگ کردے آں شروع، اور تے بھائی عمران سرپرائز لون جا رہیا ہیگا، باقی لے تے آندا ہیگا، اوہی تہاڈے بن بن شیئر کراں گے بھئی کیہڑا سرپرائز ہیگا۔ باقی نیچے تیار ہویا کھلا ہیگا، چلدا ہیگا تے فیر آ تے واپسی تے تہاڈے بن بن شیئر کراں گے کیہڑا سرپرائز ہیگا۔ اور بھائی عمران ہن سرپرائز لون جا رہیا ہیگا۔ ہاں جی بھائی، چلنے آں، مڑ ٹائم نال، اتنا سفر ہے تے۔ ہاں جی، لاہور جانا ہیگا، بہت زیادہ سفر ہیگا۔ ہاں جی، ہاں جی۔ اگے تے گیا نہیں نا کدی۔ ہاں جی۔ اللہ دے سپرد۔ بھائی عمران اک ادھی واری گیا، میں تے گیا ہی نہیں آ گیا۔ میں اک واری گیا، تسی تے مڑ گئے نہیں۔ ہاں جی۔ اوہ تے پتر اک واری بندہ وگ جاوے نا تے معلوم ہی نہیں ہوندا بندے نوں، مڑ وی بندے بھل جاندے۔ ہاں جی، بس تے بیٹھ تے جانا ہوندا ہیگا تے بندے نوں باہروں کی پتہ ہے سفر دا۔ ہاں بھائی، چل چل، میں چھڈیا، مڑ لیٹ ہو جاسی، کیونکہ مڑ اودوں واپسی وی آنا ہے۔ ہاں جی۔ ہاں، تے سفر کافی بن جاندا ہے۔ کردا پیا رب دی ذات پاک نے اوہنوں وی سکون۔ ہاں جی، باقی کیہڑا سرپرائز ہونا ہیگا، اودوں بھائی لیاندا ہے تے ایتھے تہاڈے بن بن شیئر کراں گے کیہڑا ہی ہویا۔ شیئر کرساں بھیناں بھائیاں دے، جیہڑا وی ہویا، اللہ دی ذات پاک نے اوہنوں خوش رکھے، بعد اوہدے بچیاں دی رب زندگی کرے۔ بالکل۔ کیونکہ اس طرح دا ہے نا جو میری بچی دا نا، اس چنگا سوچیا۔ زندگی اوہدی بدل جانی ہیگی امی جان، ہاں جی۔ اللہ دی ذات اوہنوں گھنے توں گھنا دیوے تے رب سوہنا نا۔ تے پت جا، اللہ دے سپرد نے، دل تے میرے نوں خوش ہوندا پیا۔ جو پر پردیس ہی ہوندی، نالے ڈٹھا پندھ ہوندا تے وادھے گھاٹے وی نال ہوندے۔ اللہ سوہنے دے سپرد نے، اللہ نوں سوکھنا ایتھے جے ایتھے ہی رب کرنی تے اوتھے جیہڑی ہے اوہ وی رب ہی۔ بالکل، اللہ تعالیٰ ہی کرنی ہیگی جیہڑی کرنی ہیگی۔ ہتھ جوڑیندی پئی، اللہ دی ذات پاک نال خیر دے لائی وی آوے تے نال خیر دے لا جاوے تے نال ہر اک دی دعا منگدے پئے آں۔ بالکل۔ زندگی کرے تے اللہ۔ ہاں جی، چلو ٹھیک ہے، بھائی عمران نوں تے میں بس سٹاپ تے چھوڑ دیساں تے میں فیر سکوٹر لا کے گھر واپس۔ بھائی عمران، کس ٹائم نا اودوں واپس آ جاویں، تقریباً 15 کو منٹ سفر آندا، مینوں فیر کال کر دیں تے میں موٹر سائیکل لا تے آ جاساں۔ چلو ٹھیک ہے۔ ہاں جی۔ اوہ تے رابطہ بندہ کیتی رکھدا، جیہڑا اوہ دوست اوتھے پیا نا، اوہدے نال بندہ رابطہ کر لیندا، بندہ راہ تے وی آ جا، بندہ۔ ہاں جی، اوتھے ہی کسے 15 کو منٹ رہندے ہوئے پہنچاں دے تو اس بھائی نال ہی رابطہ کر لویں کہ توں لایا وی نہیں ہیگی اوہ سرپرائز۔ ہاں جی، اوہ ایتھوں تے گئے ہوئے سی نا سارے، ساتھ اوتھے کم کردے ہوندے، کوئی نہیں ایتھے۔ ہاں جی، اگر کوئی اوتھے دوست مل جاوے تو اوہنوں فیر ساتھ لا تے چلا جاویں۔ ہاں جی، ہے تاں صحیح اوتھے، بہرحال کسے the number وچ ہے نا، کوئی کسے نال رابطہ ہو گیا۔ ہاں جی۔ تو کسے نوں نال لا لیساں۔ اور امی جان ہوری ہن سرسوں دی صفائی کردیاں پیاں ہن گیاں۔ پہلے ہی اک دفعہ سرسوں دی صفائی کیتی، لیکن اچھی طرح صفائی نہیں ہوئی ہیگی۔ ایس واری ماشاءاللہ بالکل اچھی طرح صفائی ہو رہی ہیگی۔ ہاں جی، روڑیاں وچوں کافی ساریاں اس طرح دی مٹی دی نکلیاں پیاں ہن۔ نکلیاں روڑیاں چوں نا، بوری نال چھاندے پئے، چھان کے تے روڑیاں ساریاں باہر نکلدیاں پیاں۔ ہاں جی۔ اس طرح مڑ جیہڑا تیل تول ہویا نا کڈھایا تے سارا صاف ہوسی۔ ہاں جی۔ تے امی جان، تھوڑا کو نا اچا بولی کرو، کیونکہ تیری آواز نہیں آندی ہیگی۔ جیہڑی حصے دی آپاں نوں آ گئی، اوہ آپاں کڈھا لیساں، تے جیہڑی مالک دی اوہنوں دے چھڈساں صاف کر کے۔ ہاں جی۔ باقی ہن تاں بالکل ہی صاف ہوئی پئی ہیگی اے۔ جالی نا ماشاءاللہ تھلے بالکل صاف صاف آ رہی ہیگی۔ ہاں جی، اوہی تے نا کھلی کیتی تو مٹی کھلی کیتی تے نہیں نا اڈری ہے۔ ہاں جی۔ تے اوہ وی چھانی جائی نا مٹی باہر نکل جاسی ساری تے باقی صاف ستھری سروں نکل جاسی۔ ہاں جی۔ امی جان ہن پنکھے دی صفائی کر رہی ہیگی۔ ہاں جی، ایہہ نا سارا خراب ہویا ہویا، آپاں نے جڑاون واسطے گھلیا ہویا۔ تے اوتھے آپاں کول پیسے ہی نہیں بنے تے نہ جلدی آپاں۔ ہاں جی، کل دیگر ویلے بھائی چک تے لیاندا آ گیا تے اُتے سارا گٹا مٹی میں جمیا پیا۔ سارا بیکار جیہا ہویا پیا وی، رسی نال بدھا ہویا، اوہدا سامان ایہہ وی بدھا تے اگے وی آہ پچھلی تار ہے نا، آہ سائیڈ والی۔ ہاں جی۔ بالکل خراب تار ہے۔ ایہہ تار ہی امی جان نویں پوا لینی آ۔ ہن آپاں کول پیسے نہیں آ نویں تار دے۔ ہاں جی۔ ساری خراب ہوئی تو ہے، میں آکھیا چلو تار اسی مڑ پوا لیں۔ چلو ہوا جو دیون جوگا تاں بن گیا نا۔ کچھ نہ کوئی رات نوں تے مچھر تے سویندا وی نہیں۔ ہاں جی۔ چلو میں آکھیا چلو جڑا لینے آں تے جس بن گئے مڑ تار مڑ آپاں پچھے پوا لیں۔ ہاں جی۔ باقی امی جان ہن اس طرح پہلے صفائی کر لے سکی ٹاکی نال، تے اس توں بعد گلی ٹاکی نال صاف کر لویں۔ ہاں جی، ایہہ نا میں آ شاہین والی ہے کہ کھول لیندی تے کھول کے تے مڑ اس نال۔ ہاں جی، پہلے امی جان گٹا مٹی سارا اتار لینا تے فیر تینوں میں کھول دیندا آ کہ فیر گلی ٹاکی نال صاف کر لویں۔ ایہہ وی ادھر بیکار ہے، بنیا تے ایہو ہے، گزارے تاں اوہ تھوڑا گزارا ہو جاندا ہے۔ بالکل۔ اور امی جان ہن شام دے کھانے دی تیاری کردی پئی ہیگی۔ ہاں جی، میں مرچاں رگڑ کے رکھ لئیاں۔ نال نال آلوآں دے ڈکرے کر لیساں تے آلو اج پکا لیندے آں۔ ہاں جی، کیونکہ صبح ٹائم فیر مرچاں نال ہی کھادیاں جان گیاں، تے ہن چلو سالن بنا لیندے آں کہ غنی نہا دھو تے تیار ہویا کھلا ہیگا۔ ہیں غنی؟ ہن دیوار تے نہ چڑھ، ادھر آ جا، نہ چڑھ، ہن گلدا پیا ہیگا۔ کپڑے گل جاسن، ادھر آ جا، خراب ہو جاسن۔ مڑ کملا ہے، ادھر آ جا۔ عبدالرحمان کملا، او دیوار تے بہندا ہیگا۔ ہاں جی، تے نویں سائیکل ہی لا دیندے ہیگے، ٹھیک ہے؟ ہن دیواراں تے نہ بیٹھا کریں۔ ہاں جی۔ ترٹ گئی ہیگی۔ ترٹ گئی، ہن تے نویں لا دیندے ہیگے فیر۔ امی جان نے مرچاں ہی کٹ لیاں ہن گیاں، بالکل بریک ہوئیاں پیاں ہن گیاں۔ ہاں جی، میں کہ کٹ ہاں جی، گھر دیاں دیسی مرچاں ہن گیاں۔ مکھیاں دا عذاب بنیا کھلا ہے انہاں دا۔ موسم آ گئی ہے، مکھیاں توں جتنی چن چھڈانی، مکھیاں نہیں چھڈنیاں اپنی۔ ہاں جی۔ جیہڑے بندے تے بھاویں صاف ستھرا دھوتا ہویا وی، تاں وی اوندے اتے۔ ہاں جی، ایہہ تے ہن ساری صفائی ہوئی پئی ہیگی تے لیکن فیر ہی بہت زیادہ مکھیاں اتھے ہی آن گیاں۔ اور میں ہن تربوزاں لے جا رہیا ہاں کیونکہ اتھوں پیاز ہی توڑنے ہن گے اور مرچاں ہی۔ پیاز تے گھر دے قریب والے ماشاءاللہ تیار ہوئے کھلے، لیکن مرچاں اجے تک انہاں نہیں لگیاں ہن گیاں، جیہڑیاں اتھے بیجیاں ہن گیاں۔ باقی تربوز والیاں مرچاں ہی ماشاءاللہ تیار ہوئیاں کھڑیاں ہن گیاں اور پیاز ہی، باقی دوسریاں سبزیاں ساریاں ہی تیار ہوئیاں کھڑیاں ہن گیاں۔ باقی چل توں مرچاں ہی توڑ لیندا کہ کچھ ٹماٹر وغیرہ ہی توڑ لیساں تے اور پیاز ہی توڑ تے لے آندا۔ کیونکہ تھوم تاں تے پیا ہے امی جان کولوں، تے باقی پیاز وغیرہ نہیں آن گے، او چلو اتھے توڑ لیندا۔ اور سبزی چ میں پہنچ آیا ہاں تے پہلے اتھوں ٹماٹر توڑ لیندے آں تے اس توں بعد پیاز وغیرہ توڑدے آں گے۔ ماشاءاللہ چیک کرو، ٹماٹراں نال تاں بالکل پودے بھرے کھلے آن گے۔ باقی اجن تک اس طرح دے سفید سفید ہن گے، دوسرے لال نہیں ہوئے ہن گے۔ شاپر ہی میں نال ہی لیاندا ہیگا۔ باقی ٹماٹر انے کی بڑے ہن گے۔ اور ہن پیاز دی واری آ گئی، پیاز ہی توڑ لیندے ہیگے۔ پانی لگا ہویا ہیگا، تاں دی وجہ توں ساری تھلے والی مٹی چھکی جائے گی اوپر۔ باقی کوئی نہیں، اتھے دھو لیندا ہیگا، ٹیوب ویل چلدا پیا ہیگا، اسے طرح انہاں نوں چک لیا جاندا۔ شاپر نہیں ڈالدے ہیگے کیونکہ دوسریاں سبزیاں ساریاں خراب ہو جانیاں نے ایندے نال۔ باقی پیاز ہی تن بڑے ہن گے۔ اور ماشاءاللہ مرچاں چیک کرو، بالکل پودے بھرے کھلے ہن گے مرچاں نال، اور پھل ہی کافی سارے چکی کھلے ہن گے۔ باقی تے توڑ لیندا آ گیا ہن مرچاں ہی۔ ماشاءاللہ سبزی بالکل گھر دی بن جاندی ہے۔ باقی مرچاں وچ کچھ خراب ہن گیاں، اس طرح پتہ نہیں انہاں نوں کی مسئلہ بنیا کھلا ہے، اس طرح دی خراب ہن، باقی کچھ کچھ وچ صحیح ہن گیاں۔ زیادہ تر تاں خراب ہی ہوئیاں کھڑیاں ہن گیاں، پتہ نہیں انہاں نوں کی مسئلہ بنیا کھڑا ہیگا۔ باقی جیہڑیاں صحیح صحیح ہن گیاں، او توڑ لیندے آں گے، او گھر لے جاندا آ گیا۔ ساریاں سبزیاں میں توڑ لیاں ہن گے تے اور ماشاءاللہ ٹیوب ویل the خوبصورتی چیک کرو، کنا پیارا لگدا پیا ہیگا ماشاءاللہ۔ باقی ہن پیاز اتھے دھو لیندا ہیگا ٹیوب ویل تے، فیر گھر چلدے آں گے۔ ماشاءاللہ پھلاں نے تے ٹیوب ویل نوں چار چاند لگائے ہون گے، ماشاءاللہ بہت پیارے پھل لگدے پئے ہن گے۔ ماشاءاللہ ٹیوب ویل the پانی بہت ٹھنڈا ہیگا، بالکل صاف شفاف۔ پیاز ہن ہو گئے بالکل صاف۔ باقی ہن شاپر ڈالدا آں تے فیر گھر چلدے آں۔ تے امی جان اتار لو فیر۔ اج تاں آپاں نوں فیر ہی بڑا زیادہ ہو گیا۔ ہاں جی، بھائی عمران اجے تک کوئی نہیں آیا۔ نہیں، ہلے تائیں نہیں آیا۔ او کدی فرقہ ہوسی نا۔ ہاں جی۔ اور امی جان ہن آٹا گن رہی ہیگی تے نال اتھے چھوٹے چوزیاں نوں ہی چوگ پا رہی ہیگی۔ ہاں جی۔ او تے رہ وی ہن تھوڑے جیہے گئے، دو تن گئے نے، سارے وی جیہڑے نے او بلی کھا تے گئی۔ ہاں جی۔ تے سیما نال آلوآں دے ڈکرے کردی پئی، اتے مصالحہ بھندی پئی، او رکھ لیندا سالن تے، تے میں آٹا گن تے کول تنور بال لینی آں۔ ہاں جی۔ آٹا ہی گجھیا ہی کھلا ہیگا۔ ہاں جی۔ ہن تھوڑا جیہا سیک لا 2-4 منٹ چ گجھ جاندا ہیگا۔ تے اور ادھرلی سائیڈ تے سیما سالن بنا رہی ہیگی، آلو اتھے چھلدی پئی ہیگی، باقی دوسرا مصالحہ وغیرہ ادھر بھن رہی ہیگی۔ اور بھائی ہوری اپنے جانوراں واسطے چارے دا بندوبست کر رہے ہن گے، شام نوں کر رہے ہن گے، کیونکہ شام نوں فیر ٹھنڈ بن جاندی ہیگی۔ ہن گرمی دا موسم آ گیا تے فیر صبح فرسٹ ٹائم تاں کافی تیز دھپ نکل جاندی ہیگی، تے اس ٹائم ماشاءاللہ ہن ٹھنڈ ہوندی ہیگی، تے فیر اس ٹائم اتھوں چارہ بنا لیندے ہن گے تے فیر صبح نوں جانوراں نوں ڈال دیندے ہن گے۔ باقی بھائی ہوراں نے پہلے سارے چارہ اتھے داتری نال تے وڈھیا نہیں گیا تے ہن اتے لاد رہن گے ریڑھی تے۔ امی جان ہن تندور واسطے اتھوں بالن چا رہی ہیگی۔ ہاں جی، ایہناں نال نا رسا تندور ہو جاندا ہے، بالن the time بن جاندا ہے، تے ایہہ وی مکی پئی ہے۔ ہاں جی۔ چلو، کوئی نہیں، ہور تھاپیاں تھوپیاں نال۔ ہاں جی، ہور کوئی 4-5 دن ہی ایہہ کڈھن گیاں۔ ہاں جی۔ امی جان ہن تندور بال رہی ہیگی۔ تندور ہن بلیا تے پیا، بالکل رتا ہویا پیا۔ ہاں جی۔ میں روٹیاں لا لینی۔ ہاں جی۔ ہن تاں بالکل شام دی اذاناں آون لگ گئیاں نیں۔ ہاں جی، تے جیہڑا نا عمران گیا ہویا نا، حالے تے اوہ ہاں جی، اوہندے نال امی جان میں رابطہ کیتا ہے، اوہ کہندا پیا کہ میں گھنٹہ ٹھہر تے آواں گا۔ چلو، جیہڑا گفٹ وی ہے یا جیہڑا وی۔ ہاں جی، اوہ تاں ہن صبح ہی دکھاواں گے، ہن تاں کیونکہ کافی اندھیرا ہو جانا ہے ہور گھنٹے نوں۔ ہاں جی، اجے ساہیوال توں پچھاں ہن گے، کیونکہ گفٹ ہی جا تے لاہوروں لیاندا نے کہ سفر کافی امی جان اتھوں بن جاندا ہے لاہور دا۔ تے چلو توں نا دعا دی نا بنا لا دعا۔ ہاں جی، ایہہ تاں ولاگ ہن اتھے ہی ختم کردے آں گے تے اپلوڈ کر دیندے آں گے۔ چلو، صبح والے ولاگ وچ دکھا دیواں گے کیہڑا سرپرائز ہویا ہے۔ ہاں جی، باقی تمام بھین بھائیاں اگے ریکویسٹ ہے کہ شان فیملی ولاگ نوں سپورٹ کرو۔ جنہاں بھیناں بھائیاں اجے تک ساڈے چینل نوں سبسکرائب نہیں کیتا، اوہ سبسکرائب کر لو، بہت مہربانی ہووے گی۔ امی جان، صرف 100 سبسکرائب رہندا ہیگا۔ ہاں جی، بھیناں بھائیاں دی میں تاں منت کرینی آں، میں نہیں 100 رہ گیا سی، بھیناں بھائیاں دی سپورٹ نال جلدی اسی وی کامیاب ہو جاساں۔ تے اوہ تاں ہک دیہاڑے دے وچ ہو جاندا ہے۔ بالکل، واچ ٹائم پورا ہو گیا، سبسکرائب صرف 100 رہندا ہیگا تے چینل ساڈا مونیٹائز ہو جاوے گا 100 سبسکرائب دے نال۔ تمام بھین بھائیاں اگے ریکویسٹ ہے کہ ہک سبسکرائب کرن نال تہاڈا کچھ نہیں جانا ہیگا، لیکن ساڈی زندگی بدل جانی ہیگی۔ بہت بہت شکریہ جی، بھیناں بھائی نے صرف 100 رہ گیا جو کر دے۔ ہاں جی، اور جتنے کو بھیناں بھائی ساڈا ولاگ دیکھدے ہن گے، انہاں دا بہت بہت شکریہ۔ اللہ تعالیٰ انہاں نوں خوش تے آباد رکھے، اللہ تعالیٰ انہاں نوں لمبی زندگی دے، جیہڑیاں انہاں دیاں پریشانیاں ہن، اللہ تعالیٰ اوہ دور کرے۔ ہاں جی، بالکل، آمین۔ ہاں جی۔ اللہ سوہنا پریشانیاں دور کرسن۔ بالکل۔ ہاں جی، تے اور اللہ تعالیٰ جنہاں کول اولاد نہیں، اللہ تعالیٰ انہاں نوں اولاد جیسی نعمت دیوے، کیونکہ امی جان اولاد ہی ایک ایسا مٹھا میوہ ہیگا جیہڑا ہر کسے نوں پسند ہیگا امی جان۔ ہاں جی، نیک اولاد دیوے، ہاں جی۔ بالکل۔ ہاں جی۔ بالکل۔ ویسے ہن سارے جنے کماندے ہن کہ اگوں اولاد ہی نہ ہووے تے فیر اوہ کھانا کناں ہیگا؟ کوئی نہیں، میں انہاں واسطے دعا منگدی کہ رب دی ذات پاک نے انہاں نوں اولاد دے۔ بالکل۔ رب سوہنا نا انہاں دا وی روح راضی کرے۔ بالکل۔ جی ہن میں کالا کماون والے ہیں۔ تے اگوں کھاون والا کوئی نہیں ہیگا تے فیر اوندا کی فائدہ ہیگا؟ ہاں جی۔ اور ایہہ والا ولاگ اسی اتھے ختم کرنے آں۔ اللہ حافظ۔